لو میریو سنگیو تے بیلیو، بھینو بھراوو، ماموں پاکستانی تہاڈی خدمت دے وچ لے کے آ گیا 125۔ چیک کراؤ جی درشن بہت سارے اگوں پچھوں۔ ماموں پاکستانی جناب لے کے آ گیا اے۔ تسی پہلاں وزٹ کرو، دیکھو موٹر سائیکل دیکھو تسی، جینوئن ٹینکی ٹاپے لگے نیں اس نوں۔ اس توں بعد ایہہ سلنسر شنسر وی دکھاؤ جی، ایہہ VIP کول کر کے دکھاؤ ذرا، صحیح طرح بناؤ نا ویڈیو تھلے بہہ کے۔ ایہہ چیک کرو جی، دوواں سائیڈاں تے جناب لگے نیں سلنسر، ایہہ سلنڈر جے بہت خوبصورت VIP۔ ایہہ جیہڑا لگیا جے نا سلنسر، ایہہ جینوئن لگیا، پر ایہہ اسی کاپی لائے دا۔ اصل جیہڑا نا، کی کہندے نیں اوہنوں، سلنسر اوہ پیا نواں تہانوں لبھے گا نال۔ تے سرکار VIP لبھے گا۔ تے ایہہ تک لو کیسا ڈیکوریشن کیتا اے، دکھاؤ جی ذرا ادھر وی۔ ایہہ موبلائل والے وی تکو، ہر کم دے اپر ڈیکوریشن ہوئی اے، بڑا زیادہ خرچہ ہویا اے، انویسٹمنٹ ہوئی اے۔ تے جناب عالی، کہ لائٹاں دی سانوں ڈیمانڈ دسو۔ ماموں جی، ایہہ 238 دا۔ شیخ صاحب، 238 تے نواں لگ جاندا وا۔ 238 دا تہاڈی گل بالکل صحیح کہ نواں لگ جاندا اے، لیکن نمبر لگے۔ ہاں، گولڈن نمبر لگیا 3377۔ تے سرکار جیہدی وجہ توں جو ہے نا ایہدی ڈیمانڈ کیتی جا رہی اے۔ تے سرکار VIP motor cycle جے فار سیل جے، جنہوں چاہیدا جے رابطہ کرو جی۔ موبائل نمبر دیو جی۔ موبائل نمبر اے 0337 5883818۔ جنہوں چاہیدا جلدی جلدی آ جاؤ تے موقعے توں فائدہ چک لو، بعد چ نہیں آنا۔ گاہک آ گیا، گاہک آ گیا، ٹینشن نہیں لینی۔ کنے پیسے؟ کنے دسے جی؟ 238 دسیا جی انہاں نے۔ نواں کنے دا؟ نواں اتنے دا ہی اے، پر آہدن میرا تے خرچہ بہت ہویا، ایکسپینس آیا بہت سارا۔ ایہہ خرچہ ہویا؟ ایہہ سلنڈر لائے۔